طرح ترجمہ فرمایا ہے، فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ فرماندے نے او ختم نبوت دا سالار آیا، کون؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ مینوں اور تانوں سارے نو اپنے پیغمبر دی ختم نبوت دا پیرا دیندیاں اپنیاں جانا قربان کرن دی اللہ توفیق عطا فرمائے، اور اللہ اج دی اس کانفرنس نو اپنی رحمت دے نال شرف قبولیت نال نواز دے۔ جنہ اے پروگرام کروایا، محنتاں کیتیاں، علماء نو بلایا، تانوں دعوتاں دتیاں، اے سارے انتظامات کیتے، اللہ انہاں ساریاں نو ساڈے سمیت اسی طرح جنت وچ بھی اللہ اکٹھیاں فرما دے۔ السلام علیکم۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ الحمدللہ۔